الحمد لله رب العالمين والصلاة والسلام على حبيبه سيد المرسلين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين أما بعد يا من بدا جمالك من كل ما بدا بعد ہزار جان مقدس ترا فدا ما مدحت محمدا بمقالتی لیکن مدحت مقالتی بمحمدی سبحان اللہ سنی خادم آل محمد دے ساری جند تے جان حسین دیتے پتر بھیرا سب راہ خدا لایا بہو احسان حسین اوہی یاد اج تئیں دنیا کو جڑا پڑھیا قرآن حسین اسا سنی کفن تے لکھوے سوں ساڈا دین ایمان حسین افضل ہے کل جہاں سے گھرانہ حسین کا نبیوں کا تاجدار ہے نانا حسین کا ایک پل کی تھی فقط حکومت یزید کی صدیاں حسین کی ہیں زمانہ حسین کا اعوذ باللہ السمیع العلیم من الشیطان اللعین الرجیم بسم اللہ الرحمن الرحیم وَلَا تَقُولُوا لِمَنْ يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ بَلْ أَحْيَاءٌ وَلَكِنْ لَا تَشْعُرُونَ پیارے بزرگوں، دوستوں، عزیزوں، لکھ لکھ حمد مولا کریم قدیم دی بے شمار درود نبی سید الوجود صلی اللہ علیہ وسلم تے اللہ سونے دی حمد نبی سونے دے درودے تو بعد دعا کرو اللہ کریم تو ساڈا اساڈا پاک محفل کل خانی چرال مل بہان اپنی بارگاہ قبول مقبول فرماوے۔ پیارے دوستو، یہ تو آپ کو علم اے محفل کل خانی دیئے اساد محترم جناب قبلہ جام ایاز صاحب دی گھر والی اور اساد محترم جناب قبلہ جام محمد افضل صاحب دی بھابی صاحبہ دی دعا وستے آپا سارے حاضر سے دلوں دعا کرنا اللہ کریم محبوب دے صدقے ہوں اسانی بھین دے درجات بلند فرماوے۔ الحمدللہ صدارت دی کرسی دے بہانا لے استاذ حفاظ حضرت مولانا قبلہ قاری خدا بخش صاحب سعیدی
دامت برکاتہم العالیہ تواڈے سامنے جلوہ فگانن تے آپ ساریاں دا ملاون دا سبب بنا ڈالے اساڈے محترم جناب قبلہ بھائی محمد حسن صاحب اور محترم جناب قبلہ جام بشیر صاحب بھی موجود ہیں میرے سونے نبی سین دے رنگے ہوئے آج 9 تاریخ محرم شریف دی تے محفل تا کل کھانی دیے لیکن آج جے سبحان اللہ زور دا کرو تھا محبوب دی شہادت تک سنانا چاہیے نبی سونے دے رنگے ہوئے اسا اہل سنت و جماعت نبیین دا ذکر ہوئے تا ٹھر دوں صحابہ دا ذکر ہوئے تا ٹھر دوں اہل بیت دا ذکر ہوئے تا ٹھر دوں تے کل ولیین دا ذکر ہوئے والوی خوش دوں نبی سونے دے رنگے ہوئے انہیں پاک نہاڑیں دے وچ میرے حسین کریم آپ بھی آپ دا قلبہ بھی تے اپنے عاشق بھی لیکھے یار دے لاتے میں آج انہاں دا صدقہ کرم پیا تھی دے جو آج آپا گھر بیٹھیں کلمہ تا پڑھ دے بیٹھیں نبی سونے دے رنگے ہوئے جائیں ویلے میرے حسین کریم سائیں مکے کنو لڑایا تے قادسیہ دی وسطی تک میرا امام آیا خبر ملیا امام سائیں تو حضرت مسلمی کو ہیج گے اندہ جوڑا پتریں دا بھی مریج گے آپ کو جو اطلاع ملیے آپ وال سارے عاشقے کو جمع چاہتے آپ فرمائنے میرے غلاموں کوفے کنو خبر ایہا آئیے جیڑی میں کل عاشقے کو سنائیے پر یارو گال سنو جیڑا آدمی واپس وطن ونجن چاہے ساری کو اجازت آمیں باقی رہا نبی دا جایا ساڑا پور ونجن دا احرامیں اسا واپس آنی سکدے اسا خنجر دے کھنڈ والا نہیں سکدے پر مسلمانوں جیوے امام تو صدقے اوے امام دے غلام تو بھی صدقے سبحان اللہ جڑا میرے کریم سارے کوئی اجازت آم سڑیے ساری جماعت حسین دے قدمے دے وچ ون پئیے آکھن کریمہ تے کنو نکھلت جیون کو حرام جان دوں تیرے در تے مر ونجن کو اسلام جان دوں تے کنو نکھلتے جیون کو خام جان دوں کیوں جو ڈوہے جہانے دا تے کو اسا امام جان مسلمانو جدا اپنے وچ عشق دیٹھے آپ فرمائنے میرے غلامو ہے کئی تساں وچوں جے کو میں اپنا وال خطے چ بند کر دے ماں جتھاں کل یزیدی کٹھے ہوون ساری تک میرا پیغام پجاوے ایک موزی وی چکانے چناوے حضرت قیس بن مسحر جیڑا موہبہ اہل بیت ہاتھ جوڑے دے میرا کریمہ میں کجو ختم پجامنا فرمائنے جوان دا پتر بن دکھامی جو شان میرے وچ نانے دا فرمانے سارا سنامی جتنی یزید پلید دی برائیے او بھی لوگیں تک پجام مسلمانو جڑا آپ توڑے ابو ونیتا عمر بن سعد دا لشکاری کٹھائے عبید اللہ ابن زیاد دا لشکاری کٹھائے اے نبی دا دیوانہ حضور دا کلمہ جو پڑھ دہا اس سلام کا بلاوڑا جو نبی سے فرمائے جائے ویلے مومن نال ٹکرا کرے آکھے السلام علیکم اے دعا ہے مومن دی مومنہ جان دی سلامتی ہوئی ایمان دی سلامتی ہوئی کٹار علی مکان دی سلامتی ہوئی اشار علی میدان دی بھی سلامتی ہوئی پر یارو سارے سیانے بیٹھو سلامتی دی دعا ہمیشہ سجنے کو دی مندی ہے یا دشمنے کو بولو نا صحیح سیر لو ڈانڈی تھا ڈیوٹی کہیں زبان کو چولا ڈی ڈیوٹی ہے
یارو ہمیشہ سلام ہے تے خیر خواہی دی دعا جری ہمیشہ سجنے کو نہیں دیئے بدخواہیں کو نہیں دی دشمنے کو نہیں دی کہ اگر آپ سلام ولاویں سارے تا امام حسین دے دشمن کھڑے آپ فرمائنے السلام علی من اتبع الہدا او لوگو میرے سلام دو ہو حق دارے جیڑا میرے محمد دا وفادارے تے جیڑا مدنی دا نمک مردارے انہیں سادہ سلام والا من بالکل بیکارے جڑا دشمنے سنے آن چمڑین آکھنے وہ حسینیے مار مار لہلیوان کیتے نے آکھے ولوی ہے نا پکڑے سے ولوی ہے رستے میں سے روتے دے ظالمو جو کرو تمہاری مرضی پر ہی رہوں میں مول نہ ملسا توڑے سر اٹھی سو ٹکڑے اور فرید نہیں کوئی حاجت یوں دیدار دے بکھڑے آنکھیں گال سنوے یہ حسین کو چھوڑنے میں تے کو کچھ نہ کھیسوں لگتا ہوئے لہلی مار کرے سوں تے کو جیندہ کائنہ چھڑے سوں آدھے ظالمو جڑا تو ہم کو ٹکڑے کروے سو میں نورے مرے سا اکھے سا سر لہو دی تومڑی یار ہیرے دیکھار سر دیتے فرید یہ یار ملے تاوی سستا جان نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، عظمت مصطفیٰ، شان امام علی مقام۔ ہدے ظالمو میں جند تا دے ساں لیکن نبی دے بچے کو کانڈ نہ کرے ساں انہیں کے ہاتھ کڑیاں پاو پیرے وچ جلوان پاو اندھی چیلت زنجیر پاو مسکتے دے وہ ظالمو تو ہاڈا لکھ زنجیر ہے کپاسے میرا مٹھڑا پیر ایک پاسے تو ہاتھا میں کچھ ہلے دے پیو حسین کنو میں کو میں پاسے سدے دے پیو میں کو عشق پکار دے پیا دے ای راہ دے آمینہ یہ ای قدم دی ہو دی ودھا پچھی تے نہ دیکھی کانڈ والا ہیلا کری سر تئی تنی انہیں آکھے یار اساں جتنی کو ڈرایا عاشق حسین دا حلہ نے چنی آیا آکھے نے گال سنوے قیس بن مسارا جے حسین کو نہ چھوڑیو ہون تیری گردن کٹے سو جے چھوڑ دے میں تے جان زنجیرہ بھی کھلے سو فجری تے کچھ چمہ بھی پڑھا مردے سو آپ سوچے اگر مہینے دی گال نہ منیم یہ تو ہون تلوار چلا دے سند میں کو جان دی فکر کرنی لیکن سیندہ فرمان تا توڑتانی نہ پنا فرمانے ہوا ٹھکل بناما جتھا سارے موزی ہو میں نا اپنے مرشد دی گال تا پجا فرمانے وہ ظالمو جے فجری میں کو جمعہ پڑھا مانڈے دو بلا میں او حدیث حلو کئی ودا جیڑا آج تانی سنیا کہنا اس میں اور مسلمانو جیرے ظالم کو ہندے پہ ہن بل ٹھٹھے پانی نال غسل کرویں دے پہ ہن جیڑے ویلے سبیر
لال عمر بن سعد منبر وچھوئیے لیکن صدقے ونیاؤں عاشق تو جدہ پل تھی منبر تے لئیے پہلی حدیث حضرت حسین دے شان جو سنائی سبحان اللہ آدھے وہ ظالمو اے جے حسین دے مقابلے وچ پہ امدو وہ تو حق پکا کہیں ہے او حسین ایک موقع میں دے مدنی گردن سجدے جھکئی ہے حسین کانڈ منبر کا بڑھئی ہے سبحان ربی اللہ والی تسبیح پینتری مک گئی ہے پنتالی ختم تھئی ہے پنجاہت مک گئی ہے جڑا 72 تسبیح میرے حسین مکئی ہے والا مدنی گردن سجدے کنو اٹھئی ہے غلام عرض سنئی ہے اکھوں نے میرا کریم آج کیوں نماز ودھ گئی ہے پر میں نے کون دے نماز ودھ گئی ہے کائنا جڑا میں گردن جھکئی ہے حسین کانڈ منبر پڑئی ہے آڈر رب دے طرفوں آئی ہے اللہ فرمائے میرا محبوبہ جتنی ودھے نماز ودھاوی پر میرے حسین کو تلے نا پیا دھیرا سبحان اللہ مسلمانوں وہ سونا نبی ہے نا صحیح جائیں ملے سرکار ساریاں راتی جال دیں گلارے رہا اللہ سے قرآن بھیجے رہا یا ایوہ المزملو قُمِ اللَّيْلَ إِلَّا قَلِيلًا نِصْفَهُ اَوِنْ قُسْ مِنْهُ قَلِيلًا آگز میرا یارا ساریاں راتی نہ جا کر تھوڑی دیر جا کر یارو جاتا اللہ سے یادہا عبادت تھوڑی کر تیری تکلیف میں کروں برداشت نہیں تھی دی آج جائیں ملے حسین کانڈ دے بیٹھے اللہ سے فرمائے محبوبہ عبادت میری ودھا دے حسین دا تلے گرامن میں کروں برداشت نہیں تھی صحابہ کے یار اللہ سے بھی ہیندے بار ہوئے رسول اللہ بھی ہیندے بار ہوئے اے تولا روز سرکار دی کانڈ تے چڑیا بٹھرا سے تے محبوب کا نازنین تکلیف تھی سے محبوب کو انہیں والدھام انجنی تے سیدہ زہرہ آنکھیں نے اممہ حسین کو جھلو ہوڑ کا تکڑا تھی گے آج 72 تسبیح دی دیر نون محمد دی کانڈتے بیٹھاری ہے حضور دے مٹھے وچ گھپ پائے گے ہتھے مبارک کو تکلیف تھئیے مسلمانوں سیدہ زہرہ کو اپنے ڈال پیا رہا جدہ حسین رج اممہ دا رخصار ہا جدہ دید امام دی پئیے دار حسین دی نکل گئیے اممہ دے قدمے گردن من جھکئیے آدھے مٹھی اممہ کئی رس وجنے حسین دا جھگا مس وجنے اممہ میرے ذمہ کوئی غلطی ہوئے میں کو ڈسا بابا تھی میرے نال رانجتا نہ بنا بی رو دیا دیے چنگے پتر بنیو میرے ابے دے دکھامن کی تھے حضرت حسین ہاتھ جوڑے پر میں نے اممہ میرا نانا محمد گواہی اور میری اممہ نہ گیا ہمی نانے کو دکھامن کی تھے مٹا گیا ہم 72 دے سودے بناون کی جے میرا نانا 72 تسبیاں پکرے داری ہے حسین بچڑے گان تے دے داری ہے حضرت قیس بن مصر فرمے دے و ظالمہ اوہ چیرا حسین رب دی نماز بدھا سکدے اور تیری میری جنت دی ذمہ واری وچا سکدے نعرہ تکبیر نعرہ
رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، عظمت مصطفیٰ، ذکر اہل بیت۔ فرمائیں جگائی حدیث مکئیے بل بئی حدیث چا شروع فرمائیے آدھے و ظالمو اے جے حسین دے مقابلے وچ پہ امدو و تو حق پتہ کائنی ایک موقع میرے مدنی سائیں جمعہ دا خطبہ کھڑے دے دے ہن آدھو خطبے کنو حضور اگوں تے پہ ویندے ہن غلامے ڈٹھے ول مدنی صفانے دے چیرے دے ہن خطبہ چھوڑ گے مدنی صفان پروڑ گے مدنی باہر بنیاں دا امام حسن حسین سہی مٹی تے ڈٹھے پل میرے مدنی انہیں پوچھیں دل موڑھے تے بلہے دل جتا کھڑا گے ہم خطبہ مالبن شروع کریں دل جتا خطبہ مکیں دل فرمائیں دے میرے غلاموں ورمتہ سمجھو خطبہ چھوڑ گیا تیرا بنا رازے کائنہ کائنہ وے حسین دا رب نل وکھرا رازے حسین دا خطبے وے چامن خدای نمازے مسلمانوں جو شان ہے امام دیا جوان ساری دا سیئے جتنی عزیز پلیتی برائی ہے او بھی لوگیں تک پوجائیے جیڑے ویلے نماز ختم تھائیے دشمن کمد گل بچاتے پئیے عاشق دی مسک نکل گئیے آدھے و ظالمو ہون جیوے کو ہو میرے کتے چنگئیے میں اپنے پیر دی گال تا توڑ تک پوجائی سبحان اللہ۔ جڑا محل دی چھت تے چڑھا گینا آنکھیں گال سن قیس بن مسہرا بدل ون امام حسین کنو ندائی تھاؤں اتوں تے کو گرے سوں بھامے ریزہ ریزہ تھی بنیے پرواہ نہ دے سوں آدھے و ظالمو درویدہ تا حکویں جرا لابا سا ہوئے وہ تیڑا وارث کونے آنکھیں قسم رکھ دی جے میرا یقین پوچھ دو جڑا میں چھال اتو پریشان میں تن سدھا چھولی حسین چویشا میں تن جنت چموچا من بڑے سان چند دی حیاتی کو پیلی لئی ویسان پر ساکی کوثر نال گانڈھا تا گھڑائی ویسان سبحان اللہ۔ فرمائنے جڑا سال میں اتو گرایا جوان یا حسین دے نارے مرندہ آیا پہلی شہادت قیس بن مسہر دی تھئیے ول کئی ہزار دا لشکر کھیل اور سلام آن والائیے اور راد امام سیاں میں یزید دے طرفوں پیامدہ میڈا لشکر دے کو گھیرا پا سکدے جو کچھ منوا مرتا ہے اور منوا سکدے لیکن میں کو مدنی دا روزہ شرمیں دے بی بی زہرا دا شرم پیا مریں دے صحیح واپس وال وجو نکا فجری میں جنگ ضرور کرے ساں مسلمانوں جتنی ہوں ڈرایا محمد اللہ اللہ اتنی آیا سبحان اللہ۔ جیرے ویلے کربل چوان میرے امام دیرا لایا جڑا گھرات تھائیے میرے امام تحجدی اللہ اکبر فرمائیے تے دھاڑ ہور دی دروازے تے آئیے آپ نماز دی سلام چبلئیے فرمائنے دکھ درد تھا میرے پکھے وچ آئیے دیکھا باقی مخلوق کیوں روگی پئی باہر آمین دیکھیں تا جوان مڈا سالئی کھڑے رو رو دے چہرہ پوسائی کھڑے آپ فرمائنے میں کون آمن والا اے چھوے لڈیر وہاں من والا روتے آگے بیٹا کریمہ جب منید پومے تیڑا نو پر ہو رہا یا کھڑا آپ فرمائنے وہ ہو رہا میں نے بڑی جانے چدر کائیں
پر جے اج میڈا بنیو ولتے دی خیر کہنی جڑا تیرا نا میرے عشق وچ گڑیج ویسے تیری گردن کپیج ویسے تیرا جوڑا پتر دا بھی مریج ویسے آدھے کریمانہ دروا گھاٹے عشق دے گھاٹے جاتے میں تامی چم سراکیاں چاہتے میں میرا کریمان کوئل میں میری گردن تنجیج ویسے میرا گھارو جڑیج ویسے جوڑا پترے دا بھی کوہیج ویسے پر جے تو منی جاؤ تیرا نانا محمد منیج ویسے صحیح میری قبر ترگیج ویسے آپ فرمائنے یا رسا منیج جو تیرے نا پر اے تاڑا سامے کو ہمیں تا او فوج دا جرنیلا بدلیا کی میں ہئی تیرے وچ تبدیلی کی میں آئیے رو دیا دے میرا کریمہ جیڑی رات کو میں محلت دیتے گیا احادہ جو میرے رب کو پسند آئیے میں کو جو کھیل نگر دیائیے ہی میدان دے وچ ایک بی بی برکنل بہاری دے دی نظر آئیے دینے وانتے پوچھم کون ہوئے تھامن والے اپنے برکنل بہاریاں پامن والے پر میں نے میرا کون پوچھ دیا والکم باد خضرات ون پوچھ جے میرا کون پوچھ دیا بوہ محمد مصطفیٰ تو ون پوچھ او جڑا میرا آمن تھیندا نبوت مالک دا اٹھی تے عزت فرماون تھیندا غلام آکھا یا رسول اللہ میرا کریمہ کیوں اٹھ دو اتا تہاڈی جائیے پر میں بھی منے دا جو میری جائیے پر دسو ہاں وے ایہو جی بھئی بھی پیدا تھائی نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، عظمت مصطفیٰ، ذکر امام علی مقام. فرمائیں جے میرا نام پوچھ دی میرا نام فاطمہ الزہرا ہے میرا ابا محمد مصطفیٰ ہے گھر والا علی مرتضی ہے تجھے پتر پوچھ دی حسین سید الشہداء ہے آدھے میرا کریمہ جڑا میں کو ساری حقیقت معلوم تھائیے سیاں ہوں میں لیدہ میں بارشن جوندی وسائیے صدہ تو بندے نارے لئی کھنا پر پچھلے مکالے میں ہوں میں لکائی کھنا جب میرا ہاتھ رحمت دا پھریج میں سے میرا سارا گناہ والا مکالا بھویج میں سے آپ فرمائنے یار اسمدی کیوں تیرے نال والقدمیں ڈٹھے تے رونگا پہ فرمائنے یارا کیوں پیا رونگی آدھے میرا کریمہ جڑا فجری جنگ دا مورچہ بناوی ساری کرو پہلے میں ہور نمانے کمارا دیوامی فرمائنے میں ہو رہا موت میدان چونجانی کی ہی جلدی آدھے میرا کریمہ میرے دل دی حسرت آدھے میری حجان بولا حل بیت کو بھولی پوے میرا جنازہ بول محبوب کو پڑھید پوے میری قبر تارگیج پوے مسلمہ موا دوجی شہادت حضرت ہور دی میدان چھئیے والکمر بی بی اپنا 18 سال دا پتر تھے نتے آئی یارو آج تا سکو ذکر امام حسین آمن دا وقت نہیں ملتا
جے آونو کا سبحان اللہ علامت دا وقت ہی نہیں ملتا کمال کا انہیں لوگ ہیں جنہیں اپنے بچے کھولے امام میں آخری گال پہ آخری شہادت پہ سنے دا 8:30 دا ٹائم ہے جن 15 منٹ راندن تو سبحان اللہ زور دا نبی سونے دے رنجے ہوئے حضرت وہب بن عبداللہ قلبی 18 سال دا کڑیال نوجوان 17 کی دا نمہ کھول 17 دیہاڑے تھے نے شادی کو آدھے قسم رب دی جڑا میں گھر وچ قدم ٹکائیے اٹھڑی اماں میں کو روندی نظر آئیے میری دھار نکل گئیے آنکھیں مٹھی اماں قلب کو گھوٹ بڑھائی بیٹھی آج کیوں نیر مہائی بیٹھی پر میں نے میرا پترا اینو تے کو گھوٹ بڑھائی بیٹھیا اینو حضرت حسین دی مصیبت سنتے آئی بیٹھیا روندی بیٹھیا شاموں دکھیسا مدینے دے سلطان کو کیویں ملسا نبی آخر الزمان کو مکہ ملن دے روک پھیر ولل او کمر بی بی اپنے بچے دے شادے وچ خوش آوے میرا باغ اجڑی جا میرا سیرے والا کوئی جا مچا جواب دے ساں حیامے والا بچہ دے رونا منا رو جند جوان پتر ہوئے اماں روے نہیں چھک دی اماں نارو مت کو شرم سانا کانڈ محبوب کو دے سانا یہ کئی چڑھ دی جوانی حسین تے بھولے سانا میں گھر دے واپسی اسلو کرے سانا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری عظمت مصطفیٰ ذکر امام علی مقام میری اماں میں گھومو کل اتنی دیر دیرے اندروں پردے سے گھر والی کنوں مکلئی آما ان کا حق محل کم بخشئی آما بی بیاں یہ میرا بچہ میں تا سن دیا قرآن دے انہا قید کن عظیم عورت مکر عظیم ان دی مڈ کنو غلط تعلیم میرا بچہ مکہ تیرا نیگر کنے جامن تھی وے ہوندہ تے کو غلط رستے تے لاون تھی وے میرا بچہ یہ حامد ٹھرے دی چندو حسین تے بھولے دی گل گھر والی کدے کیوں پیارے آدھے اماں مجھی نہ تھی تیری دعا دا صدقہ ڈٹ عورت اچھے سانا پر رے بکلاوا میں ویسانا مسلمانوں جڑا 18 سال دا جوان 17 دا نمہ گھوٹ جیرے ویلے گھر وچ قدم ٹکائیے وفادار گھر والی جگہ دی دھنچو تے پئیے بی بی گل لگ گئی ہے آدھے میرا شرطہ وارثہ خیر کا سیاہ کیوں روندام دی پر میں نے بختے والی دیکھو پتہ کہیں آج کربل دا والی کوہی دا پہ آج میرے محمد دا باغ اجڑی دا پہ حضرت حسین شہید تھی دا پہ اتنی میں کو موقع دے میں اپنے میں دیکھو حقیقی رنگ لوئی آما آج کلمے دی لاج نبھائی آما یہ چڑھ دی جوانی حسین تے میں گھول گھومائی آما حیامے والی گھر والی آدھی سیاں اجازت بے شک دے ساں لیکن تے کنو نکھر دے پیکے میں منہ نہ کرے ساں جے دے تو ویسے میں بھی اڑہی ویسا میرا سیاں نہیں چھک دی لج تیری صداوا تیرے پیکے دے گھر وچ لاوا اپنے مالے کو
دکھاوا مسلمانو جڑا بٹھڑی ماں ٹریے نیندر بھوٹ کمار ٹریے جڑا امام حسین دے نیڑے ون بیٹھے فرمائنے نگارا کی میں آمن تھے آدھے مرشدہ منت اللہ چاہ سارے کنو پہلے میرا خون کا شامل فرماج سبحان اللہ آپ فرمائنے یار پہلے بٹھڑی اممہ کو تمنا چاہ وہ بٹھڑی ماں گھر میں چھوڑے مدنی تا جہاد تے نہ ونجن دے دے ہن آدھے ہن یارا اپنی اممہ دی خدمت فرماوی اممہ دی غلامی ایک وقت نبھاوی لکھ جہاد ایک پاسے پیو ماں دی یاد ایک پاسے یارا پہلے بٹھڑی ماں کو تمنا بٹھڑی آدھے میرا کریمہ میرا گھر والا بھی کائنی میرا میاں پتر بھی کائنی میرے بڑھے پیدائی ہو سہارے لیکن آئی بیٹھیاں صحیح ہوں ویلے خوشی منے سا جدہ شہید دی اممہ سلوے سا یارو کہ جڑے حوصلے ہم کہ جڑے جگر ہم ایک پترے بٹھے پیدا سہارا آکھے حدیم تے دھلے ساں حسین دے صدقے کرے ساں آپ والوں دی گھر والی دے رخ کیتے فرمائنے بچی تیری نمی شادیے تیرے نکڑے بھین پھرا حسین تیرے ستو وارے دی انتظار حسین آدھیے میرا کریمہ ان ستو وارے اڑے ہی بھگتے ساں جیدے میرا سائیں ویسے مائیں اڑے ہی ویسے آپ فرمائنے اممہ نبی دی شریعت عورت کو تلوار چامن کنو رکے دیئے میدان چامن کنو جھلے دیئے آدھے کریمہ میں تیری ویلو کرا نبی دی شریعت دی ویلو کرا میرا کریمہ سونا میں ہرگز میدان نوے سا تلوار کو بھی ہاتھ نہ لے سا لیکن جتھا پاک بھی پیا بیٹھے صحیح انہیں دے درجہ بہاریاں تا بیٹھی دے حضور دے رنگے ہوئے چاہے ویلے نہیں کر کوئی اجازت نصیب تھئیے حضرت حسین کریم ہاتھ لال جہاد دی پگ بتھوئیے جڑا جوان دی حاضری میدان دے اندر تھئیے پورے میدان دے وچ حل چل مچ گئیے مسلمانوں جوان جیرے پاسے بھی روک کریں دا دشمنے کو گاجر مولی وانگے کوئے دا سبحان اللہ فرمائنے ایک باری چکر چڑھائیے انوی بندیاں دی گردن لاہائیے دوٹھے پھیرے اکوی بندیاں دی گردن لاہائیے تریچھے پھیرے واپسی میں دے امام دے تھائیے آپ کنوے چگال دسائیے فرمائنے نیگارا میدان بنداما نہیں یا رحمان مناما ویارا اصلی زور نا پیالامی جی میں رب راضی تھی وے میں سر جھکامی مسلمانوں جڑے ویلے بالکل بالکل سبحان اللہ زور دار کو چسے میں گار مکئی بیٹھا دے آخری بندے تک پتہ لگے جو حسینی آئے بیٹھے سبحان اللہ زور دار نبی صحیح دے رنگے ہے آپ فرمائنے یار بس ہوں دی رضا مننی ایسا کہ تو کیہاں زور لئی کھڑی بس ہوں دی رحمت کو دیکھ ہوں دی رضا کو دیکھ تو سر جھکا فرمائنے جڑا آپ تلقین فرمائیے جڑا واپسی میدان چتھائیے آواز میدان چوئیے آئی امام سیاں آپ عاشق دا سر چاونو مسلمانو جیرے ویلے امام سی چامن گن جاتا ہو حسین دے قدم پیا چومے دے جاتا سر دھولیس میرا امام سی دے متھے کو کھڑا بو سے سبحان اللہ حضور دے رنگے ہوئے جاتا اممہ بھی چھوڑیے چوانج رکھے نے نینگر دا سر روتے آدھے میرا بچہ میری چھوڑی تا بے شک بندئی میں دی پر بی بی زہرہ دا سرخرو تا بنے گئے
فرمائے جدوں دی گھر والی کو خبر پئیے مسلمانوں گھر والا تے گھر والی اے بڑی محبت دا رشتہ ہوے انہیں کن پوچھو جنہیں وچ نکھیرے آئے ہوون فرمائے جڑے ویلے گھر والی کو خبر پئیے تے او تے بوسے دیون پئیے ہن زلفے کنوں خون گھویندی بیٹھیے نیر وہندی بیٹھیے آدی بیٹھیے لے یار حوالے رب دے تے لمبی پئی جدائی رب ملایا تے آن ملان گے نہ تو اور امید نہ کوئی لے یار حوالے رب دے تے ویلے 4 دناں دے اس دن عید مبارک ہو سی جس دن پھر ملان گے فرمائے جڑا بی بی گھر والے کو بوسے دیون کتے گردن جھکائیے روح علیین چ پہنچ گئیے انہیں روحی پھوٹ کوارے دی نماز جنازہ میرے حسین کٹھے پڑھے سبحان اللہ اللہ محبوب اندہ ذکر سنن سنامن اپنی بارگاہ قبول مقبول فرماوے اساں کو حکم تھے جو اساں امام صاحب بھی حاضری دے سن تے بھائی محسن صاحب آپ بھی تشریف فرمائیں آپ بھی حاضری دے سن اللہ پر سارے دی حاضری قبول مقبول فرماوے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین